اولیاء دا جو مشکل کشا اوہی تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اوہی تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اور ہمارا ایمان ہے کہ اوہی تقسیم عزت تے ذلت کرے چاہے یتیمان صاحب نبوت کرے اوہی تقسیم عزت تے ذلت کرے چاہے یتیمان صاحب نبوت کرے او لنگڑے مچھر تو نمرود نے دے مرا او لنگڑے مچھر تو نمرود نے دے مرا اللہ تیرا میرا سب دا حاجت روا اوہی تیرا میرا سب دا حاجت روا اور بھاوے مارن والے سٹ کے کھونے اندر پر بچاون والے بھی تا تختے مصر اللہ کی قدرت دیکھیں کہ آیا وکدا ہویا آیا وکدا ہویا آیا وکدا ہویا بن گیا بادشاہ آیا وکدا ہویا بن گیا بادشاہ اللہ تیرا میرا سب دا حاجت روا اوہی تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اور آخری شعر اور عقیدے کی بات اس شعر میں جو عقیدہ بیان کر رہا ہوں الحمدللہ میرا عقیدہ ہے اگر آپ کا عقیدہ ہو جس بندے کا عقیدہ ہو سبحان اللہ کی گونج پیدا کیجئے گا سنیے گا کہ جیگر مولا علی ہو دے مشکل کشا جیگر مولا علی ہو دے مشکل کشا بیٹے ہیں درد کس دے نہ وچ کربلا جیگر مولا علی ہو دے مشکل کشا بیٹے ہیں درد کس دے نہ وچ کربلا میرا ایمان ہے کہ ہے علی دا بھی مشکل کشا ہے خدا ہے علی دا بھی مشکل کشا ہے خدا اللہ تیرا میرا سب دا حاجت روا اوہی تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب